ساڈے کھم نو تے تشریف لایا ہے مہمان شاعر، تالیاں اور محبتاں دے نال اوہناں دا استقبال کرنا ہے۔ جناب عزت مآب طارق فراز کھوکھر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام باذوق محفل نوں طارق فراز دی طرفوں السلام علیکم۔ بھائی یوسف، اجازت۔ جی، جی۔ تیری شان عظیم اے رب سائیاں، میں منگتا تیرے در دا۔ بھائی شہید صاحب۔ بسم اللہ، بسم اللہ۔ بابر قمر۔ تیری شان عظیم اے رب سائیاں، میں منگتا تیرے در دا۔ ہاں امتی تیرے عربی دا پیا لکھ تعظیماں کردا۔ توں عزت تے ذلت دا مالک ایں۔ تیری پکڑ شدید توں ڈردا۔ تیری مدد فراز دے نال ہووے، نہ کسے میدان میں ہردا۔ اے رب اکبر کل دنیا دا، رکھیں میں بے کس دی لاج اے۔ واہ واہ۔ توں عزت تے ذلت دا مالک ایں، ہر شے تے تیرا راج اے۔ کائی شے دنیا دی چل نہیں سکدی، تیرے خالق امر توں باجھ اے۔ کیہڑا زور فراز کنگال دا اے، میں کیہڑی بھجنی بھاج اے۔ سائیں، عاشق گئے او وطناں توں، اکا نیند حرام ہو گئی اے۔ سائیں، عاشق گئے او وطناں توں، اکا نیند حرام ہو گئی اے۔ جگراتیاں مار فراز مکایا، جند بے آرام ہو گئی اے۔ تے میری کورھیاں نال دی کیتی کرتی، لگی نظر ناکام ہو گئی اے۔ تیری سجن اڈیک اچ قسم خدا دی، مینوں پتن تے شام ہو گئی۔ وگ وطن توں گئے او جس دینہہ دے، اکھیں سکھ دیاں ستیاں کوئی نہیں۔ جیہڑی روز معراج دا ہیلک آسو، لوہ مویاں وہہ کے ہوئی نہیں۔ تے ہنجوں نہراں بن کے لڑھدیاں وتیاں، آہ ہکری ہڑ ڈکی ہوئی نہیں۔ تیری روز فراز میں ورداں دی، دس تسبیح جدن پروئی نہیں۔ دلا، کون کسے دا ہوندا ای جداں اوکھ دے ڈنگ آ ویندن۔ فراز بھائی۔ واہ بھائی۔ بڑی خوشی ہوئی ہے، پہلے تے گل ہے کہ توں ہی لکھاری ہے فراز۔ ٹھیک ہے جی۔ کیہڑا جناب؟ وگ وطن توں گئے او جس دینہہ دے، اکھیں سکھ دیاں ستیاں کوئی نہیں۔ جیہڑی روز معراج دا ہیلک آسو، لوہ مویاں وہہ کے ہوئی نہیں۔ ہنجوں نہراں بن کے لڑھدیاں وتیاں، آہ ہکری ہڑ ڈکی ہوئی نہیں۔ تیری روز فراز میں ورداں دی، دس تسبیح جدن پروئی نہیں۔ دلا، کون کسے دا ہوندا ای جداں اوکھ دے ڈنگ آ ویندن۔ جنڈی گھت کے ٹرن they سگویں ہیلک، اکھیں ویکھیا کنگ آ ویندن۔ تے سر آئیاں آپ چویندیاں ہن، کدوں مانگویں سنگ آ ویندن۔ ٹھڈے جھل کے جدن فراز اٹھیویے، آپے ٹرن they ڈھنگ آ ویندن۔ بہت خوب۔ لتھے مگروں سوکھڑے اودراں دے، میتھوں ہجر دے توخلے ہٹ گئے۔ واہ۔ لتھے مگروں سوکھڑے اودراں دے، میتھوں ہجر دے توخلے ہٹ گئے۔ واہ بھائی واہ۔ چھٹی چوک فراز بے درداں توں، نکے نال لکیراں کھٹ گئے۔ واہ۔ اگاں کہیں تے سجن وساہ نہیں کرنا۔ اچھا۔ گل اگلے زخم تے پھٹ گئے۔ جنہاں چایا اے حلف مسیت اچ بہہ کے، دنداں بھار اخیری سٹ گئے۔ واہ بھائی واہ۔ گلراٹھی بھوئیں تے سجن دوگلا۔ واہ بھائی۔ بابا جی، گلراٹھی بھوئیں تے سجن دوگلا، دوویں ہوندن ساڑا ہاں دا۔ واہ۔ گلراٹھی بھوئیں تے سجن دوگلا، دوویں ہوندن ساڑا ہاں دا۔ کسے موڑ تے اجن کدائیں نہیں تکیا، ہووے جوڑ کوئل تے کاں دا۔ واہ۔ میری زندگی دا ہی خاص تجربہ، کیہڑا پیار غریب تے شاہاں دا۔ دس فائدہ عمر فراز ونجا کے، ہن سر تے رکھی ہوئی بانہہ دا۔ واہ۔ ہٹ کے ہک واری موڑ بھلا۔ واہ، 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 واہ۔ واہ بھئی واہ۔ کلراٹھی بھوئیں تے سجن دگلا۔ واہ بھئی واہ۔ دوویں ہوندن ساڑا ہاں دا۔ کسے موڑ تے اجن کدائیں نہیں تکیا، ہووے جوڑ کوئل تے کاں دا۔ واہ بھئی واہ۔ میری زندگی دا ای خاص تجربہ، کیہڑا پیار غریب تے شاہاں دا۔ دس فائدہ عمر فراز ونجا کے، ہن سر تے رکھی ہوئی بانہہ دا۔ بانہہ دا۔ ڈڈھوں کھوٹا بشر فریبی لگدا۔ آہا۔ سائیں۔ ڈڈھوں کھوٹا بشر فریبی لگدا، ساری زندگی کان رواٹ اے۔ آہا۔ جیویں سنیا ہا کسے کم نہیں آندا، ازمایا جھجھن دا کاٹ اے۔ آہا۔ تے سدھے سنگت دے تاک بھنوا نہیں سکدی، ڈنگی نیت دی قطعاً مہاٹھ اے۔ واہ۔ پوے بھیڑ فراز تاں کم آندا اے، بکھا لگدا ای ہوندا راٹھ اے۔ آہا۔ واہ بھئی واہ۔ کم، واہ واہ، بہت اچھے۔ کم کوئی نہیں راٹھاں بندیاں دا۔ آہا۔ ڈٹھے پے نوں مارنے ٹھڈے۔ کدوں شیر فراز میدان چھڑیندن، لکھ واری ہوون بڈھے۔ آہا۔ ادوں ڈھیر سروٹے بھج ویندن، سنگھ جدن اڑیندن کڈھے۔ کڈھے۔ واہ بھئی واہ۔ کڈھے مڑ وی دینوں نور آندے، 100 سال پرانے سڈھے۔ آہا۔ واہ بھئی واہ۔ واہ بھئی واہ۔ کم کوئی نہیں راٹھاں بندیاں دا۔ واہ بھئی۔ ڈٹھے پے نوں مارنے ٹھڈے۔ کدوں شیر فراز میدان چھڑیندن، لکھ واری ہوون بڈھے۔ ادوں ڈھیر سروٹے بھج ویندن، سنگھ جدن اڑیندن کڈھے۔ ٹھڈے مڑ وی دینوں نور آندے، 100 سال پرانے سڈھے۔ جیویں سن سٹیے تین کوئی سٹسی، آہا۔ پتہ لگنا ادن سزائیں دا۔ واہ بھئی۔ بھجی اپنی بانہہ تاں قدر ہوندا اے، وت ملک دی بھنیاں باہیں دا۔ میں دعوے نال فراز اکھینا، مل پونا میریاں ڈھاہیں دا۔ میں دیوں بندیاں تے پھردا رہنا، ایہہ وی وعدہ ای رب سائیں دا۔ واہ۔ موئے جیوندے سجن تہاڈے ہاں، موئے جیوندے سجن تہاڈے ہاں، ساڈا وقتی پیار نہ سمجھیں۔ ساڈی نیت اچ ذری اک شک جانے سن، اپنا یار نہ سمجھیں۔ واہ، واہ بھئی واہ۔ تے ساری زندگی کان غلامیاں دیسی، اومی نوکراں آر نہ سمجھیں۔ نہ سمجھیں۔ تیرے نال فراز عقیدت اے، میرے توں اٹھ پہر نہ سمجھیں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ تے دیری قتل ڈکیٹیاں ہن، حد رہی نہیں ظلم جفا دی۔ اسے ہول توں دل تربکدا اے، ونجے مک نہ نسل وفا دی۔ واہ بھئی۔ لجپال تے نیت دے ستھرے بیلی، گھٹ لبھدن قسم خدا دی۔ بندے لٹن دے کان فراز بنیندن، اج رسم سلام دعا دی۔ واہ بھئی واہ۔ محتاج کنگال فراز غریب اے، تسی پائے دے سجن امیر ہو۔ ہاں۔ میں پڑھدا پیا صدقہ شریف۔ محتاج کنگال فراز غریب اے، تسی پائے دے سجن امیر ہو۔ تسی اج کل بخت دی چڑھتل دے وڈے حاتم صاحب جگیر ہو۔ تے کھانا ترس دا کول تہاڈے کوئی نہیں، ظلمات تے قائم ضمیر ہو۔ بھاویں بھل کے وی یاد فراز نہ کردے، میرے کان تاں ہجکیو پیر ہو۔ ہاں، واہ بھئی واہ۔ بھائی جی، تہانوں ہجکیو۔ نواں وی سناواں، پرانا وی سناواں۔ کیہڑا؟ نہیں، چھڈو۔ یاد، یاد۔ قسمت دے کھوٹے، قسمت دے کھوٹے ازل توں جگ اچ عالی رتبہ پا نہیں سکدے۔ جیویں طارق بال غریباں دے کائی رسم اپنا نہیں سکدے۔ تے ڈٹھا کر مقسوم، ڈٹھا کر مقسوم غریب دی دھی دا، جیہدا داج بنا نہیں سکدے۔ واہ بھئی واہ۔ کئی سجن فراز ہماتڑ ہوندن، سارے اڑدیاں ڈھا نہیں سکدے۔ واہ، واہ بھئی واہ، فراز واہ۔ میں دس توں گل جیہڑی ہے۔ نہیں، نہیں، نہیں۔ ہووے توئے بندے واسطے نیت ملوٹی، لگا جاوے نور نگاہیں دا۔ ہر ویلے تیرے سر تھلے ہووے میری نرم سرہانا باہیں دا۔ تسی جان کے منہ چوں اف کر چھوڑو، کراں ماتم ڈاڈھیاں ہائیں دا۔ شالا اکھیں توں دور فراز نہ ہوویں، میرا پنیا کول کھنگائیں دا۔ واہ، واہ بھائی واہ۔ جیہڑے واہنے آئے تیریاں یاداں وچ۔ واہ بھائی۔ بھائی جان۔ واہ فراز واہ۔ جیہڑے واہنے آئے تیریاں یاداں وچ، او اتھرو وہہ وو گئے ہن۔ فوجی کھڑے ہوئے اسڑ دے بارڈر تے، ون آکھیاں بہہ وو گئے ہن۔ واہ بھائی واہ۔ تے ساڈے بنے ہوئے پیار دے تاج محل، ہو خستہ ڈھہہ ڈھو گئے ہن۔ چڑھے تاپ فراز نوں اودراں دے، آپے چڑھ کے لہہ لہو گئے۔ واہ، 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 واہ فراز واہ۔ واہ، واہ۔ آپے چڑھ کے لہہ گئے۔ جیہڑے رل کے سنگت دے سجن اسارے، ہاں۔ مینار اجن موجود ہن۔ شاباش۔ تیرے رکھے ہوئے دل تے ایریاں دے آثار اجن موجود ہن۔ واہ واہ۔ تے لمے پوچے تیریاں سدھراں دے گھر بار اجن موجود ہن۔ واہ۔ جنہوں روندیاں ویکھ فراز نہ سکدا، بیمار اجن موجود ہن۔ واہ بھائی واہ۔ بہت خوب، بہت خوب۔ بہت اعلیٰ۔ سکھی ساون دے ہیلک باہواں دے بھل نرم سرہانے گئے ہو۔ واہ۔ سکھی ساون دے ہیلک باہواں دے بھل نرم سرہانے گئے ہو۔ واہ۔ کسے پھردے انج بدرایا ہے، تاہیوں چھڈ نترانے گئے ہو۔ واہ۔ تے بن ضامن میرے دکھ سکھ دے، دتی ہور جکھانے گئے ہو۔ ہن نکل فراز سگیندا نہیں، گھت انج ہلوانے گئے ہو۔ ہلوانے گئے، واہ بھائی واہ۔ رہ ساری زندگی پھٹن دے ڈر، رہ ساری زندگی پھٹن دے ڈر، جیہڑے اج تائیں یار نہ لتھے۔ تیری سک اچ تیریاں عذراں دے میرے تیز بخار نہ لتھے۔ تے جیہڑے سجن چوایاں نی مرضیاں دے میرے سر توں بھار نہ لتھے۔ افسوس فراز رسیمیاں دے، میرے گل چوں ہار نہ لتھے۔ واہ بھائی۔ بہت خوب۔ واہ فراز صاحب واہ۔ باقی ہر ول سکھیا ہے زندگی وچ۔ اچھا۔ بھائی جان۔ جی، جی۔ اسم گرامی جناب دا؟ نواز۔ نواز بھائی صفدر۔ باقی ہر ول سکھیا زندگی وچ، ہک لٹن دا ول نہیں سکھیا۔ واہ بھائی واہ۔ باقی ہر ول سکھیا زندگی وچ، ہک لٹن دا ول نہیں سکھیا۔ ناجائز فراز خوشامد دا منہ رکھنی بھل نہیں سکھیا۔ واہ، واہ بھائی واہ۔ ناجائز فراز خوشامد دا منہ رکھنی بھل نہیں سکھیا۔ بھاویں لگدے کوہ کے ونڈدے رہے، اساں پھڑکن ہل نہیں سکھیا۔ اسیں عیب لکائے لگدیاں دے، اساں ڈھونڈن تل نہیں سکھیا۔ واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ وانگوں ساون مانہہ دی رم جھم دے۔ واہ۔ وانگوں ساون مانہہ دی رم جھم دے، اکھیں میریاں چوندیاں وتیاں۔ ون جرموں لگدیاں سٹ گھتیا، اسے منک توں روندیاں وتیاں۔ روندیاں وتیاں۔ اسے فکر توں بھر کے کدی نہیں تکیاں۔ واہ۔ نموں جھونیاں ہوندیاں وتیاں۔ ہائے قسمت ساتھ فراز نہ دتا، چھڑا تکن نوں لوندیاں وتیاں۔ بہت خوب جی۔ سارے نبھے ہوئے وقت دے اکھیاں وچ، سارے نبھے ہوئے وقت دے اکھیاں وچ اجے نقش نگار کھلوتن۔ واہ، کھلوتن۔ وانگوں فوٹو بن کے عذراں دے بسے ہوئے مینار کھلوتن۔ واہ، واہ۔ تے بھاویں دل دی بنجر زمین ہو گئی، بڈھے ہو گئے ہاں تاں کی اے، بھاویں دل دی بنجر زمین ہو گئی، پر کجھ آثار کھلوتن۔ آ تک ونج ہن وی راہواں تے انجے وانگ بیمار کھلوتن۔ واہ، واہ، واہ۔ جیہڑا لکھیا قطعاً مٹائے نہیں۔ بھائی جان، سرفراز بھائی، جیہڑا لکھیا قطعاً مٹائے نہیں، میں سنگت دی سجن کتاب وچ۔ واہ۔ ناں تہاڈا موٹیاں لفظاں وچ پہلی سطر تے پہلے باب وچ۔ کوئی ہور تے اجے تائیں آیا ہی نہیں میرے لکھن دے اجن حساب وچ۔ بندے سمن فراز تاں خواب ہوندن، تہانوں جاگدیاں ویہداں خواب وچ۔ خواب۔ وت دل تے دکھاں دی جنگ چھڑ گئی اے۔ وت دل تے دکھاں دی جنگ چھڑ جاؤ اے۔ فوجی ہسڑ دے ڈیرے لاؤ ان۔ وت دل تے دکھاں دی جنگ چھڑ جاؤ اے۔ فوجی ہسڑ دے ڈیرے لاؤ ان۔ میری زندگی دے افغانی بارڈر فتح بہہ کے مڑ کر جاؤ ان۔ واہ۔ میری زندگی دے افغانی بارڈر فتح بہہ کے مڑ کر جاؤ ان۔ اجے اگلی پیڑ وی ناہی پئی ویندی، وت ضرب شدید ٹکاؤ ان۔ اگے وانگ جناب او روسیاں دے مینوں سگویں عرش وکھاؤ ان۔ واہ بھائی واہ۔ منہ رکھنی زندگی چ نہیں کیتی، کہیں لوڑ توں سجن بنائے نہیں۔ واہ بھائی واہ۔ بے لوث فراز حیا کیتا ہے، ٹھگاں وانگوں دل ادھرائے نہیں۔ تے جیہڑے لکھیا سے دل دی تختی تے، ناں سگویں عین مٹائے نہیں۔ پہلی نینہہ توں یارا پیڈا رکھیا ہے، مڈھوں ریت تے کوٹھے پائے نہیں۔ واہ، واہ بھائی واہ۔ بہت، بہت، بہت۔ ادھر۔ بازی یار، برود آ۔ میں اپنا استاد بیمار وی ہن، جناب سید رضا بھٹی صاحب، انہاں نی میں دعوت دیساں کہ اوہ اپنا کلام سنن۔ تھوڑا اگے ہو۔ ہور اگے، قیصر نال لگ جا۔ جی، میں نال۔ میں نکے ہوندے دے قیصر دے نال ہاں۔ تھوڑا پورا پورا۔ بسم اللہ الرحمن الرحیم۔